میرے محترم دوستو، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین سارے دین دی اساس اور بنیاد ہیں۔ انہیں بنیادیں دا تحفظ اور دفاع کرنا اساں اپنے ایمان دا حصہ سمجھدے ہیں۔ اگر کوئی کائنات دا بدبخت انہیں نیک لوگیں تے اعتراض کرے، اساں انہیں اعتراضات دا جواب دیون بھی اپنے ایمان دا حصہ سمجھدے ہیں۔ ایک شخص نے اے سوال چاہتے کہ حضرت عثمان بن عفان، حضرت امیر معاویہ بن ابی سفیان رضی اللہ عنہما اے دو بندے دل دے ٹھیک نہن، نعوذ باللہ اے دو بندے دل دے پاک نہن، اندے اعتراض کو ذرا آسان الفاظ دے نال سمجھے سو او آکھنا اے چاہنے کہ انہیں لوگیں جاں آپس دے اندر بن جانا ہن۔ میں ادا میاں آ ذرا دلیل دے نال گفتگو کروں۔ حضور دی آمد تو پہلے عرب دے اندر دو قبیلے مشہور ہن۔ ایک قبیلے دا نام بنو قریش ہا، دوجے قبیلے دا نام بنو امیہ ہا۔ انہیں دو قبیلے جاں آپس دے اندر بن جانا ہن، لڑائی اور فساد ہے، ایک دوجے دی جان دے پیاسے ہن، ایک دوجے دے خون دے پیاسے ہن۔ لیکن رب نے کرم اے فرمائے کہ بنو قریش دے اندر اپنے پیارے حبیب محمد مصطفیٰ کو بھیجے، اور بنو امیہ دے اندر پیارے محبوب دے یار حضرت عثمان بن عفان، حضرت امیر معاویہ بن ابی سفیان، ان دو عظیم لوگیں کو بھیجے۔ بنو قریش کو عظمت ملی ہے حضور دی آمد دے نال، بنو امیہ کو عظمت ملی ہے حضرت عثمان بن عفان، حضرت امیر معاویہ بن ابی سفیان دی آمد دے نال۔ حضور نے ای دنیا تے آ کے لوگیں دے دلاں تے محنت فرمائیے، لوگاں دی تربیت فرمائیے، لوگاں دے دلاں دے اندر ایک دوجے دی محبت دا جذبہ پیدا فرمائے۔ میں ادا ذرا رب دے قرآن کو دیکھوں، رب دا قرآن کیا آدھے۔ میں ادا چاہ قرآن کھول چوتھا سپارہ، رب کریم دا اعلان موجود، اذ کنتم اعداء فالف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا۔ اللہ پاک فرمے دے پین کہ او لوگو اون وقت کو یاد کرو جڑے ویلے تساں ایک دوجے دی جان دے پیاسے ہاوے، ایک دوجے دے خون دے پیاسے ہاوے، لیکن رب نے کرم اے فرمائے کہ تہاڈے اندر اپنے محبوب پیغمبر کو بھیجے، اور نبی نے آ کے لوگاں دی تربیت فرمائیے، لوگاں دے دلاں تے محنت فرمائیے۔ ہن رب دا قرآن آدے فالف بین قلوبکم کہ ایک دوجے دی محبت دی فضا بنائیے۔ قرآن دا فیصلہ ہے فاصبحتم بنعمتہ اخوانا کہ اے لوگ آپس دے اندر بھائی بھائی بن گئے، اے لوگ آپس دے اندر بھائی بھائی بن گئے۔ اور اللہ دے نبی نے صحابہ دے زہر تے محنت نہیں فرمائی۔ قرآن کریم دا اعلان ہے فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، اللہ دے پاک پیغمبر نے صحابہ کرام دے دلاں تے محنت فرمائیے۔